ہیں، ایتھے کو لگا، ایتھے کو لگا کہندی۔ اچھا، کر لو، ٹھیک اے۔ آہ لو جی، ہن ایہناں دے حوالے آ جی۔ اوہ جی ہن میں چک کے نیڑے کیتا جی ایہناں دے کہ چلو شاید ایتھوں ای کھا لین تے مینوں۔ لو جی، اج تے صبح صبح بڑی اللہ دی رحمت ہوئی اے، بارش چنگی پئی اے تے کٹھیاں چھڈیاں نیں، دروازہ بند کیتا، حویلی دے اندر ای پھیریاں تاکہ ایس کہندے دوستی ہو جائے آپس دے وچ۔ اچھا وی ایہہ تن بطخاں دیاں گردناں لمیاں نیں، ٹھیک اے، تے غور کریو، ایہہ بطخ جیہڑی اے نا، ایہدی کوئی نسل ہور جیہی لگدی اے، ایہدا سر وی موٹا وا، ایہدی گردن وی چھوٹی اے۔ ایہہ ویکھو ذرا، مینوں تاں بڑا فرق اے، یا پتہ نئیں ایہدی عمر تھوڑی ہو سکدی دوسرے نالوں، ایہہ ہو سکدا، مطلب نا کوئی ڈفرنٹ جیہی چیز لگدی ایہدے نال ماشاءاللہ نا۔ ایہدے رنگت، شائننگ پراں دے وچ اوہ زیادہ وا میرے خیال۔ جس طرح کتے بچہ نئیں، پتہ نئیں ایہناں نوں ہوندا یا پتہ نئیں وڈی بطخ آ، ایہہ ہن کتے کراس کروس ہوندا، ویکھاں گے تے پتہ چلے گا۔ بہرحال ماشاءاللہ بڑی خوبصورت آ، اللہ نظر توں بچاوے دوسریاں ساریاں نالوں۔ لو جی، چار تے چار اٹھ تے چار 12 تے ماشاءاللہ 13 the gang ہو گیا اپنا، ٹھیک اے، جنہاں دے وچوں تن آہ بچے آ، دو آہ پھردے پئے تے اک آہ ارے جیہڑے تن۔ باقی ساریاں ماشاءاللہ وڈیاں نیں، انڈے وی دے رہیاں نیں، نال نال انڈے جیہڑے آ اوہ انکیوبیٹر چ رکھی جا رہے آ۔ انشاءاللہ اگانہہ ایہناں دے بچے لواں گے تے بچے لے کے ایہناں دے اگانہہ سیل کراں گے۔ ایہہ اوہ احتشام دے آنڈے رکھے سی شامے دے۔ 19 تریک دے تنے آنڈیاں دے وچ بچے بنے ضرور سی، صحیح سی، نکلے نئیں، مر گئے۔ اتوں چھلے ہوئے سیگے، ہوا لگی، پتہ نئیں کی، خشک ہو گئے۔ تے تنے آنڈے جیہڑے آ نا، بچہ بالکل صحیح بنیا سی، تیار سیگا، نکلنا 21 دن تے پورے، تے اوہناں کولوں انڈے چوں نکل ای نئیں ہویا تے مرے پئے سی وچے۔ حالانکہ ٹھوکراں وی لگیاں ہوئیاں سیگیاں۔ لو جی، آہ چار چوچے جناب سیل ہو گئے، ٹھیک اے، دو کالے تے دو لال۔ تے بھائی ہونی ایتھے لین آئے سیگے حویلی، ایہہ جناب لے کے چلے نیں، دو چھوٹیاں دے وچوں تے دو وڈیاں دے وچوں۔ ٹھیک اے جی، ایہہ مشکے دے جیہڑے سیگے کالے دے، اوہ کھڑا ایہناں دا پیو۔ ہاں، ایس مرغے دے، جدوں اوہدا پیر ٹھیک سی نا، پہلے ایہدے ایہی نکلے سی، فیر ایہناں توں بعد مرغیاں چینج کر دتیاں سی۔ ایہہ چیک کر لو، ٹھیک اے، ماشاءاللہ ایہدے چارے بچے نیں، دو آہ پیلے دے جیہڑے سیگے تے دو آہ کالے دے جیہڑے، اوہ دونے سیل ہو گئے۔ ایہناں نوں بالٹی چ پیک کر دتے، ٹھیک اے جی۔ میں کہیا ہن ایہناں نے کوئی شے نئیں لبھدی، اینوں کرے ماڑے جیہے۔ آہ چیک کر لو، ٹھیک اے۔ آہ لو جی، ہن ایہناں دے حوالے آ جی۔ دوائی پائی، مکھیاں مریاں، مکھیاں مریاں، فری the protein بنیا، پروٹین بنیا تے چوچیاں نوں پاواں گے، ٹھیک اے جی، چوچیاں نوں پاواں گے۔ آہ لو جی، آ جاؤ جی، آ جاؤ جی، آ جاؤ جی، آ جاؤ جی، آ جی، مکھیاں کھا لو جی، آ جاؤ، ایدھر آؤ جی، ایدھر آؤ۔ اوہ ہلدی جلدی نا، اوہنوں پھڑے گا اک تے آپے دوسرے آ جان گے۔ ڈر کے سہم جیہے گئے وچارے۔ آ گیا، آ گیا، آ گیا، آ گیا۔ ڈردے پئے تھوڑا۔ چار تے چار اٹھ تے اک نو تے اک آ 10۔ دو وک گئے ماشاءاللہ ایہناں چوں۔ آ جا، آ جا، آ جا، آ جا، آ جا۔ ہاں جی، رجے فیڈ کھا کھا کے نا دل ای نئیں کردا ایہناں دا۔ اوہ نواں نکلیا چوہدری، آرام نال بیٹھا تے اک نے شروع ہونا نا، فیر ایہناں نے لگنا کھان۔ اوہ لے کے چل۔ اجے ایہناں نوں پتہ نئیں لگا کہ پیا کی اے ایتھے۔ اوہنے اک چک لئی، اوہدے کول کھوہ کھوہ کھان لگے۔ اوہ کھا گیا۔ اوہنوں کی ہویا؟ بڑی دھونس سٹی کھڑا۔ اوئے اٹھ اوئے، سوں گیا ماما توں۔ اوہدی ہن میں چک کے نیڑے کیتا جی ایہناں دے کہ چلو شاید ایتھوں ای کھا لین، تے مینوں لگدا کہ مینوں نا دروازہ بند کرنا پینا اے، فیر کھان گے۔ لگے، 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 لگے۔ اک واری ایہناں نوں پتہ لگ گیا، ایہناں نے چٹکیاں چ ویہلا کر جانا ایہناں نے۔ شرما رہے ہلے۔ دروازہ بند کر دینے آں، لگے رہن دین گے، کھا جان گے۔ دو ایہناں نال دے بچے سیل کیتے، کالیاں نال دے، چھوٹے جیہڑے آ۔ میں کہیا ایداں وی کتے مر مر جانے، جیہڑا چار آنے what ہوندے آ، وٹ لئیے جی، ٹھیک اے۔ تے اوہ ایہناں دے وچوں فیر ایہہ چار سیگے، دو سیل کر دتے۔ اک اوہ دیسی جیہا ماشاءاللہ ایہناں نے گروتھ زیادہ کر گیا۔ اک دیسی پٹھ ای نظر نہیں آ رہی، اوہ کدھر گئی؟ اچھا، اوہ آہ پھر رہی اے۔ ماشاءاللہ ویکھو، مرغیاں بنن دے قریب آ گئی۔ اک آہ وی دیکھو جیہڑی اے، ہلے ڈوگی شوگی وی اندر بنھے آ۔ ایہناں نوں سپرے مارنی آ، بارش نال نمی نال دیکھو چچڑ کنے لگ گئے ایہدے کناں دے اتے۔ ہیں، نمی جتے نہیں جانی ہیگی نا، اتے ای چچڑاں جان چھٹنی ہیگی۔ سٹیلا نوں وی تے ایہنوں وی میں لگا سپرے کرن دوواں نوں۔ سپرے کر کے تے فیر چچڑاں نے ٹیکے لان لگا، تاکہ اک واری ایہناں نے جسم چ تے جان چھڈ ای جانا۔ ایہدے تے کن بھر گئے دیہاڑی دوواں دے وچ۔ حالانکہ کہ سپرے ماری رکھدے صاف رہندیاں سیگیاں، اوہ وی لگی خارش خورش کرن۔ خارش کر کر کے ویکھو نا اپنا کن چھلیا ہویا۔ لو جی ویرو، آہ جے ٹیکا، ٹھیک آ، آئیورمیکٹن دا، ایہہ میں لگا آں لاؤن۔ آہ ویکھو ایہدے گردن تے کداں چچڑ نا وڈے وڈے ہو گئے آ۔ حالانکہ میں ڈیلی سپرے ماردا سی۔ ایہہ انڈے لے آیا جی گھر نیانیاں واسطے، ٹھیک اے۔ تہانوں پتہ ایتھے جیہڑے انڈے ہوندے بچے کڈھا لئی دے۔ ایہہ ٹیکا جے چچڑاں واسطے جیہڑا نا لان لگا میں۔ ایہہ جوڑا جیہڑا کھلا ای پھر رہیا اجے جی، ایہناں نوں وی تاڑنے والا ای آ۔ ایہہ تہانوں دسیا کہ اکٹھے رہندے آ، ایہہ پلے اکٹھے آ تے ہن اک دوسرے توں بغیر رہندے نہیں ہیگے۔ ایدھر سٹیلا، سٹیلا نوں اگے میں پا کے گیا سی، اج کچا ای پا تا سی چکن ایہناں نوں، تے اوہ کھا کھو گئی اے۔ تے ایہدے وی کجھ چچڑ وغیرہ لگے۔ خرگوشاں چ وی ماشاءاللہ جوڑا سیل ہو گیا جی چٹیاں دا، ٹھیک اے، وی تھوڑے جیہے رہ گئے آ۔ ہن باقی ویکھاں گے، ایہہ نا ہووے سارے ویچ بیٹھیے تے آپ ای ہتھل ہو جائیے۔ اوہ ماشاءاللہ ویکھو، سارے ہن میرے ول ویکھن لگے۔ صبح روٹی دتی سی نا، اوہ سارے میرے ول ویکھن لگے کہ لگدا فیر کوئی چیز لے کے آ گیا۔ ہن خوراک رکھی اے تے خوراک کھان لگے کہ مکھیاں مکھیاں ادھیاں وی کھا گئے، ادھیاں کڈھ لئیاں۔ کڈھ کے تے ہن ڈش دے وچ ہن فیر فیڈ پا کے رکھ دتی۔ ایہہ ایتھے تہانوں صحیح نظر آندے آ نا۔ ہن دروازہ کھولے تے میں فیر ڈر جانے۔ ویکھیا چھوٹے آ نا بچے، ڈردے آ ہلے۔ ایہہ ماشاءاللہ جی ایہناں دے وچوں وی سیل ہو گیا، دو تہانوں دسیا پہلے، دو دوسرے سیل ہو گئے آ۔ اللہ رکھے خیر تے انشاءاللہ آہستہ آہستہ فیر رونق لگی جا رہی اے۔ لو جی ماشاءاللہ تے ایہہ سارے بند کر دتے نیں۔ ٹھیک اے، ایہناں وچ اک اوہ پرے دیسی جیہڑا تہانوں میں اگے وکھایا ویڈیو دے وچ، ایہہ چوزا بندا پیا لگدا۔ دوئے کالیاں چھوٹیاں دا تاں نہیں پتہ اجے۔ کالیاں دے وچ وی جوڑا وا، جے وی وک گیا تے وی ویچ دینا، باقی ایہہ وڈے نہیں ویچنے تن۔ دوسریاں دیسی اوہ پٹھیاں ماشاءاللہ تیار ہوندیاں پئیاں سردیاں لئی، چلو انڈے اونڈے دین گیاں۔ دو پٹھیاں نہیں ویچنیاں، نال والا چوچا پھردا پیا وڈا وی، چلو پھردا رہے گا مرغیاں دے نال ای۔ تے ماشاءاللہ وی پٹھیاں ای لگدیاں مینوں تے کالیاں تے آہ جیہڑی لال جیہڑیاں نیں۔ ایہناں وی اللہ رکھے خیر، رونق لا دینی آ۔ تے مرغے دا کافی دوستاں نے جناب رابطہ کیتا، نسخہ دسیا آ، اوہ انشاءاللہ ٹرائی کردے آں، اللہ کرم کرے گا تے انشاءاللہ اوہدا پیر ٹھیک ہو جائے گا۔ ویڈیو دے اینڈ which ایہناں نوں لاواں گا ہن انجیکشن، آہ سرنج وی کڈھ لئیے، ٹھیک اے۔ دوناں نوں 2-2 سی سی لا دیاں گا تاکہ جیہڑا نا اپنا جیہڑے ایہناں دے چچڑ نیں، اس توں علاوہ لو جی ٹیکا میں لا تا جی۔ ہن ایہدی طرف نہیں ویکھو، ایہہ چبھدا ہوندا ٹیکا نا۔ ایتھے کو لگا، ایتھے کو لگا کہندی۔ ایہہ ہمیشہ جیہنوں وی لاؤ چبھدا ای ہوندا وا۔ میں کہندا اوہناں جانور دے صبر دا وی امتحان ہوندا اے۔ جیہڑا نسلی ہوندا چیکدا نہیں، جیہڑا کوئی ڈاگ ہوندا تے ڈاڑ بڑے ماردا۔ اوہنوں ویکھ لو، پرواہ ای کوئی نہیں ہیگی، بولی نہیں۔ پیر پور مار کے تے جا کے اوہ منجے تھلے بہہ گئی۔ بنھنا تینوں اجے۔ اگے اج میں کہیا 3-4 دن ہوئے گوشت شروع کیتے نوں تے سٹیلا وی ایہنوں اڈ اڈ کے آؤندی پئی سی تے ایہہ وی۔ دوویں میں کہیا لڑن نوں اک دوسرے نال جا رہیاں۔ لگدا میں تہانوں گوشت اثر کرنا شروع ہو گیا، لڑن لگ گئیاں دوویں اگے۔ تے اس کر کے بھائی رسک نہیں لینا، اوہنوں بنھ کے جانا۔ اندرونی وی جیہڑے کیڑے ہوندے نیں نا، اوہ وی مر جاندے۔ ضروری نہیں کہ باہرلے چچڑ ای مردے آ، ایہہ اندرونی بیرونی جنے وی کیڑے شیڑے ہوندے آ، سارے ایہہ مار دیندی اے۔ تے ویڈیو دے لاسٹ دے وچ میں تہانوں دکھاواں اپنا ڈک دا گھر جیہڑا ایہہ نواں تیار کیتا ایہناں واسطے۔ ماشاءاللہ ساریاں اکٹھیاں ہو گئیاں نیں اور ساریاں ای صلح نال پھردیاں رہیاں۔ شام دیاں میں باہر چھڈیاں سیگیاں، اوہ ساریاں اکٹھیاں پھردیاں رہیاں۔ ہن اک نوں ایدھر تاڑیا ہووے، ٹھیک اے، دوئیاں نوں ایدھر تاڑیا ہووے، پون کرن دا وی نا اوہ کم لما ہو جاندا۔ اوہ میں کہیا ساریاں نوں چنگا جیہڑا نا ایہناں نوں کہ آپاں اکٹھے کر دئیے۔ ابو کہندے صحیح اے، اکٹھیاں چ لڑدیاں نہیں، نہ لڑیاں نہ گل نہ بات، جدھر نوں اک جاندی اودھر نوں دوئی چل جاندیاں، ساریاں صلح صفائی نال رہیاں۔ ہن آہ وکھاؤ جی، ایہناں تے ترپال لا دتی۔ ترپال ہن کیوں لائی اے؟ مینہ کݨی دا، بارش دا ایڈا ایہناں نوں رولا کوئی نہیں ہیگا۔ ترپال ایہہ لائی اے، سویرے ابو گھر چلے گئے، بطخاں چھڈیاں سیگیاں تے ایہناں دتا سی اک آنڈا۔ ابو نے کہیا اک آنڈا پیا رہن دینا، دیکھو دیکھی جیہڑیاں دوئیاں وی اوتھے ای آنڈا دے دین گیاں۔ ولوں ہویا انج، جدوں دے میں آیا اوہدے نوں بھائی جی کاں کوکوں کم پا گیا۔ فیر اوہ اس کر کے نا نکر دے وچ اوہ اٹاں لا کے نا، دیکھو آہ نظر آیا جی، ایتھے اٹاں لا کے انج دا سسٹم بنا دتا کہ آنڈا دیوے وی، دین وی تے رڑھے نہ۔ ایتھے نکر چ اگے آنڈا دین لگ پئیاں ساریاں۔ ایتھے کہ نویاں چٹیاں جیہڑیاں نیں نا، اوہ وی سیٹنگ کر لین گیاں، ایہہ وی راضی ہو جان گیاں، ہیں۔ ویکھو عین یس میس ہو کے ماشاءاللہ رل گئیاں۔ ہن سمجھ نہیں لگدی نویاں کیہڑیاں تے پرانیاں کیہڑیاں۔ اوہ اس کر کے اپر فیر ترپال پا دتی آ تاکہ جیہڑا نا، کی کہندے نیں ایہنوں اپنا یار، کاں کوں، کوئی پرندہ شندہ ایداں دوبارہ آنڈے چک کے نہ لے کے جاوے۔ تے سویر تک میں تے ابو نوں کہندا اتے چھڈیا نہ کرو جد تک آنڈے اونڈے نہ دین۔ ہوندا تڑیاں نہ 9-10 وجے چھڈ دتیاں ناشتہ نوشتہ کر کے آن کے، کہ جنی دیر نوں ایہہ آ کہ اپنا نا سارا ٹینشن ختم ہو جائے، پتہ لگ جائے ہاں ایہناں نے آنڈے دے دتے آ۔ کیونکہ اوہ نویں پرندے آندے، اوہناں نوں جگہ نہیں لبھدی، فیر اوس حساب دے نال اوہ اپنی جگہ ایڈجسٹ نہیں کردے ہیگے۔ کتے آنڈا دے تا، کتے دے تا، ایداں آنڈے ضائع ہو جاندے تے فیر جیہڑی محنت آ اوہ ساری ضائع۔ پہلے تے جی میں وی کہندا سیگا کوئی گل نہیں، مگر ہن پتہ لگا ماشاءاللہ وی کم بڑا بہترین آ۔ چوچے وی وکی جا رہے اللہ دے حکم نال۔ اج بندے خود آ کے توڑ لے کے گئے آ۔ ایہہ کل پرسوں میں ویڈیو لائی سیگی تے بطخاں دے دو بچے نکلے سیگے، جیہڑا تسی ویڈیو نال چھوٹے چھوٹے، اوہ تہانوں تاں ہی نظر آ رہیا بھئی اوہ میں ہے نہیں سی کوئی۔ ایتھوں آ کے حویلیوں بندے نا، اک بچہ سی اوہدے نال تے اک وڈا کوئی بندہ سی نال، اوہدا باپ سی میرے خیال، اوہ آ کے بھائی خود آ کے تے دوویں بچے لے گئے۔ تے اللہ دا شکر آ کہ چیزاں جدوں سیل ہون لگ پین نا، فیر تہانوں مزہ آن لگ پیندا کم دا، فیر تسی مزید اوہدے تے محنت کردے آ۔ دوستو، دعاواں چ یاد رکھیو۔ کل دے ولاگ دے وچ جیہڑے جیہڑے طریقے دوستاں نے دسے آ، میں تہانوں دساں گا، سارا کر کے وی وکھاواں گا نال۔ اج ہن ٹائم تھوڑا آ تے باقی سارا کر کے انشاءاللہ تعالیٰ مرغے نوں پٹھی وی کراں گے اور ون بائی ون انشاءاللہ ویکھاں گے کہ کس طرح اوہدی حالت جا رہی ہیگی آ۔ تے بڑی خوشی ہوئی، کچھ دوستاں نے مینوں واٹس ایپ تے وی رابطہ کیتا، کئیاں نے میرے خیال کمنٹس وی کیتے ہونے، میں پڑھے نہیں، پر جنہاں نے واٹس ایپ تے رابطہ کیتا اوہناں دا طریقہ انشاءاللہ میں لازمی فالو کراں گا۔ دعاواں چ یاد رکھو، اپنے ویر ارسلان اجازت دیو۔ اللہ حافظ۔